رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی فرما دیا چار چلا میں قدیاں اور میرے کمرے کی آ گئی سیدہ آمینہ فرما دیا نے میں پوچھنیا نہیں کونو سارے تو بڑیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بیوی حبائی آئی ہوں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہن لگی میں فرعون دی بیوی اسیہ ماں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیا نہیں کدھر آیا ہوں کہن لگیا مقدر ناز کرنیا ماں محمدیاں دائیاں بن کے آیا میں نو آج دوست کہہ رہے ہیں سانو نبی پاک دا بچپن سناؤ تو میرا دل کر دے کہ میں رسول کریم علیہ السلام دی بارگاہ اقدس دے اندر اپنے اور تہاڈے سارے والوں ارمغان نیاز پیش کراں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ میں اسے ہی ذمہ دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم فرمایا اے انسانوں تحقیق تہاڈے رب دی طرف تو تہاڈے کول ایک دلیل آ گئی وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا اور فرمایا کہ ایسا اس دلیل دے نال ایک روشن نور نازل فرمایا علماء دا اس بات اتفاقی کہ اس آیت مبارکہ چ لفظ برہان تو مراد ذات مصطفی اور نور مبینہ تو مراد قرآن مجید ہے تو گویا اللہ نے فرمایا کہ اے انسانوں تو ہڈ کل میرا محبوب میری دلیل بن کے آ گیا پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ دلیل ہمیشہ کسی دعوے دی ہوندی ہے اور اصول میں کہ دعویٰ پہلے ہوندہ دلیل بعد ہوندی ہے مثال دے طور تے ساڑھی اجتماع کو نوجوان اٹھ کے کہے کہ میں حافظ قرآن ہاں یہ او دا دعویٰ ہے اسی پوچھیں گے اگر حافظ قرآن تے دلیل کیے اسی کیویں مانا جائے تو حافظ قرآن ہے تو جے دلیل دے طور تے قرآن زبانی سنا دے تو گل پکی ہو گئی دلیل مضبوط ہوئے دعویٰ مضبوط ہو جاندے اللہ نے فرمایا کہ میرا محبوب میری دلیل بن کے آ گیا ہے آج کہتی یا اللہ دعویٰ پہلے ہوندے دلیل بعد چوندی ہے کملی والا دلیل تے دعویٰ کتھے وے فرمایا دعویٰ پہلے موجود ہے فرمایا میرا دعویٰ کہ لیسا کمثلہ شیء اللہ فرماتا میرے برگی شے کوئی نہیں فرمایا میرا دعویٰ کہ لا الہ الا اللہ میرے برگا معبود کوئی نہیں آج کہتی یا اللہ تیرا دعویٰ تیرے برگی شے کوئی نہیں تیرے برگا معبود کوئی نہیں تے اساں تینوں ویکھیا کوئی نہیں یا تے سامنے آ اسی ویکھ کے دسیے تیرے برگا کوئی نہیں تے یا کوئی دلیل دے کے اسی انہوں ویکھ کے مان جائیے کہ تیرے برگا کوئی نہیں اللہ نے پھر اپنے یار نو بھیجا تے قرآن دی آیت جو فرمایا میں اپنے محبوب نو دلیل بنایا ہن گرامی قدر حضرات پڑھیے قرآن آغاز کریے بات دا بھائی سبحان اللہ جوڑ کے رکھی میرے واسطے کہ کوئی نہ میں آج فیصلہ آباد جانا ہے اتنے بھی بڑا مرکزی پروگرام ہے رات بھی میں بڑے لمبے سفر تو آیا تو میں نے سبحان اللہ دے دیو میرا فیصلہ آباد تو گزارا ہو جاؤ ایک کوشش اور کرو بلا جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا گوڑے چھڑ کے نال دے بیلی دا ہاتھ پکڑو انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ فرمائے حاجی جا رہے نے اپنے ابو نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہون کام میں تے رکھیا جائے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جو لوگ صبح پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی راتی کملی والے دا ملال سی تے میں سبحان اللہ کہتا رہا اللہ نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا پروردگار نے فرمایا دنیا والو میرا کملی والا میری دلیل بن کے آ گیا آج عرض کی دیا اللہ کملی والا دلیل کی میں بن گیا فرمایا آؤ آکے میرا ماہی بیخ لو میرا ماہی بیخ کے مننا پہ جائے گا مصطفیٰ برگا کوئی نہیں خدا برگا کون
کون ہو سکتا ہے؟ عرض کی دیا اللہ پتہ چل گیا تیری دلیل کملی والا ہے۔ فرمایا میرا دعوی لا الہ الا اللہ، میرے برگا معبود کوئی نہیں۔ عرض کی دیا اللہ لوگا پتھرہ دے خدا بنا لے، لوگا چند سورج ستارے نو معبود بنا لے آؤ، لوگا اپنے برگی نسانہ دی پوجا کر لئی۔ عرض کی دیا اللہ کدے سامنے آؤ، اسی ویک کے دسیے تیرے برگا کوئی نہیں۔ فرمایا لا تدرکہ الابصار، فرمایا میں نو کوئی اکھ ویکھ نہیں سکتی، میری صورت کوئی نہیں۔ عرض کی دیا لکی میں پتہ چلے تیرے برگا معبود کوئی نہیں۔ فرمایا میری تے صورت کوئی نہیں، ایک تصویر جدی بنا کے بھیج دینا، دیکھی انہوں جایا جے منی میں نو جایا آجے۔ اللہ نے پھر اپنا ماہی بنا کے بھیجے آؤ۔ فرمایا کملی والے لوگا میں نو بکھنا ہوئے۔ فرمایا سونیا میری تے صورت کوئی نہیں، میں سامنے تینوں کر دے مانگا پھر کریں جلواؤ گے، ظلف میں تینوں دے مانگا، قسم اپنی رکھ دے مانگا، اکھ تینوں دے مانگا، دیکھنا اپنا رکھ دے مانگا، لب تینوں دے مانگا، بولی اپنی رکھ دے مانگا، کن تینوں دے مانگا، سننا اپنا رکھ دے مانگا، ہاتھ تینوں دے مانگا، پکڑ اپنی رکھ دے مانگا، قدم تینوں دے مانگا، ٹور اپنی رکھ دے مانگا، سونیا مقدی مکا دے مانگا، صورت تینوں دے مانگا، بیچ جلبہ اپنا رکھ دے مانگا۔ آیا پھر صورت تیری تے جلوہ میرا، بناؤن والے نے پھر انجدہ بنا کے بھیجیا، ایڈا ہی سونا بنا کے بھیجیا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا۔ اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، اچھا جڑے کھڑے ہو کدے بیٹھ جاؤ نا کے سامنے یقین کرو محفل دا رنگ وال ہو جاؤ، تماشے کھلو کے بیکھی دینے، میلے ٹھیلے کھلو کے بیکھی دینے، میلاد ادب نال بیٹھ کے سنی دینے۔ یہ تے تماشا بیکھنا جو پھر کھڑے رہو جو حضور دے میلاد آئے ہوتے ادب نال بیٹھ جو، ادب دے نال۔ ماشاءاللہ تو سی بڑے اچھے لوگ بھائی، بیٹھ جو گئی یقیناً، اور سارے بیٹھ گئے ماشاءاللہ، شاباش شاباش۔ جی بسم اللہ۔ نوجوانوں میں آسان لفظ سمجھا دے ماں، اتنا بڑا اجتماع، سینکڑوں لوگ تو تشریف فرماؤ، غور کر کے دیکھ لو اسے اجتماع وچ، ایک دی شکل دوسرے نال نہیں مل دی، دوسرے دی شکل تیسرے نال نہیں مل دی، تیسرے دی شکل چوتھے نال تے چوتھے دی شکل پنجویں نال نہیں مل دی۔ حالانکہ جتھے میرا نک لگے سارے دے نک دا مقام بھی ہوئیے، جتھے توڑی اکھیاں میریاں اکھیاں بھی ہوتے نے، جتھے میری تھوڑی ہے توڑی بھی لب ہونٹ رخسار پیشانی، اس سارے عذاب سارے دے ایکو جگہ لگے نے، تے جگہ بھی کتنی ہے؟ مولا علی فرماتے نے ہر انسان دا چہرہ او دے ہاتھ دے مطابق ایک گرہ ہو دے، تو ایک گرہ دے اندر اللہ نے جگہ دے اندر شکلہ بنائیاں، عذاب بھی نہیں بدلے تے جگہ بھی نہیں بدلی۔ ایسا مصور هو الذی یصورکم فی الارحام کیف یشاء، انہیں لکھاں تے ارباں تے خرباں بنا دیتے، ارباں موجود نے، خرباں جے آنے نے، پر ایسا مصور ایک نو دوجے ورگا نہیں بنا گا، دوسرے نو تیسرے ورگا نہیں بنا گا۔ وہ 214 والے ہو تو قرب و جواب تو آن والے ہو سچی دسے ہو، جڑا رب لوکاں نو ایک دوجے ورگا نہیں بنا گا، انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوگا، انہیں کوئی یار لوکاں ورگا بنایا ہوگا، اپنے یار دیواری آئی تے ایڈا ہی سونا بنا دیتا، بڑا کھڑا سونا، تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی، تے ہاتھ بھی نہ چکے امت کدرے کوئی شہید نہ ہو جاؤ۔ میں تو انہوں آج بچپنے مصطفیٰ سنانا ہے، میں تو انہوں رسول کریم دی امی جان حضرت سیدہ آمنہ سیدہ امہ حلیمہ دے بیڑے تک لے کے جانا ہے، جنہیں میرے نال چلنا ہے اچھا بولے سبحان اللہ۔ اپنے یار دی باری ایڈا سونا بنایا، حسینہ جمیلہ دمو موڑ دیتا، حسینہ جمیلہ دمو موڑ دیتا، والضحى والليل إذا سجى هو الذي يصوركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير۔
قد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين ترجمہ یہ بنتا ہے حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا ایڈا سونا بنایا کہ بس پھر قلم توڑ دیتا اس سچائی رب نے توڑ دیتا جدے وچ محمد نو ٹالیا سی اس سچائی رب نے توڑ دیتا جدے وچ محمد نو ٹالیا سی نوجوانوں پھر اللہ نے جدو محبوب نو بنا کے ٹورن دا ارادہ کیتا نا نبی کریم دی امی جان تے ابو جان دی شادی ہو گئی کیویں ہوئی یہ بڑی لمبی داستان ہے پھر کدے عرض کرانگا بیٹھ جاؤ چھپ کر کے بیٹھ جاؤ اے نبی پاک دا میلاد ہے انہوں ادب نہ جننے ادب نہ سنو گی اتنا ہی ثواب زیادہ ہوئے گا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں میری ملت نوجوانوں نبی کریم دی ابو تے امی جان دی جدو شادی ہوئی نا تے شادی تو تقریباً 3 مہینے بعد 25 سال دی جوانی جدر حضور دے والد گرامی حضرت عبداللہ دنیا تو انتقال کر گئے 25 سال دی جوانی ہوئے ملک عرب دا تاجدار حضرت عبدالمطلب تے اونا دا لاڈلا بیدار 10 پتران وچوں سب تو سونا تے سب تو چھوٹا سب جو لاڈلا عبداللہ دنیا تو ٹر جائے باپ دے دل دی دنیا ہی اجڑ گئی جدو حضرت عبدالمطلب نو خبر ملی نا کہ بیٹا دنیا تو ٹر گئے تے مدینے خبر بن گئی مدینے فوتو دوران سفر حضور دے دادا جی روندے گھر آئے تے سیدہ آمنہ پاک حضرت عبداللہ دا انتظار کر رہی ہیں کہ خود عبداللہ آمن آ کے سر تے ہاتھ رکھیا تے سر تے ہاتھ رکھے فرماتے نے بیٹی آمنہ صبر کری آپ فرما دیا میرا کلیجہ مونو آ رہا تو رو کے فرما دیا بابا جان کہا صبر کرا فرمایا بیٹی جدیاں اڈیکا کرنی ہونے ہونا کوئی نہیں نوجوان حضرت عبداللہ دے مثال دی خبر مل گئی سیدہ آمنہ کا شکھا کے زمین سے آ گئیاں جنہیں بھی روندیاں رات بھی روندیاں نہیں دل دی دنیا اجڑ گئی رو رو کے آبازہ مار دیا نے کہہ دیا میں عبداللہ کدھروں یا جاؤ اجے تے میں رج کے بیٹھے آئی نہیں جنہیں بھی روندیاں رات بھی روندیاں ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدیا آرام
دنے بھی روندیاں رات بھی روندیاں ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آؤ ادھی رات میں روندیاں کعبے دی اندر آ گئی عرض کی دی کعبے والی آؤ میرے دساں پتراں چ لاڈلا ٹر گیا عرض کی دی یا اللہ بڑے رائیوں گیا صبر کر جاواں گیا یا اللہ آؤ جنہ جوان روٹی ویکھی نہیں جاتی عرض کی دی یا اللہ انہاں نوں ایک پتر دینے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤ میرے دل نوں بھی سکون آ جائے رو کے عرض کی دی کعبے والے آمینہ نوں ایک پتر دینے دے کعبے کی آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا مگنے اسا آمینہ نوں پتر دینے کیڑا دعا جہنم دا سکون ہوے گا ادھر نبی کریم دے دادا جی دعا کری جا رہے ادھر سیدہ آمینہ فرما دیا نے رجب دے جمعے دی رات فرما دیا روندیا میری اکھ لگے گئی ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی رونا فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رونا تینوں مبارک دینے آیا فرما دیا بے بابا جی دا سائیں ٹر جائے انہوں کا دیا مبارکہ پہ دینا ہوئے بابے نے فرمایا بیٹی رونا میں تینوں مبارک دینا آیا محمد ماں بننا والی ہیں فرما دیا بابا جی تسی کون ہو فرمایا بیٹی پہچانیا نہیں لوکی میں نو آدم آخ دینے سیدہ آمینہ فرما دیا بابا چلا گیا فرما دیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے کے پھر نہیں آؤ جیڑا پتھر میرے قدماں دے تھلے آ گئے اور میں نو چوب دائی نہیں فرما دیا میں قدم رکھ نہیں آؤں پتھر پگل کے موم بن جانا فرما دیا ہورے پتھرانوں کی ہو گیا ایک نکا یہ پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے دے اسی پہ پگلنے آؤ سونا یا لین دے پڑیاں پگل جانا سونا یا لین دے بڑیاں پگل جانا پھر سونا آیا تے بڑے پگل گئے میری ملت نوجوانوں حضور سیدہ کائنات امینہ کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ آمنہ پاک فرما دیا نے جدو سونا میرے شکم میں آیا آپ ارشاد فرما دیا نے آج میں نبیلی کہہ رہے ہیں جی سانو بچپنے مصطفیٰ سناؤ تو میں جلدی بس تو بچپنے مصطفیٰ سنانے میرے کان کے بھی کہہ رہے ہیں 1.5 گھنٹہ بولے ہو میں سوچی پہ گیا میں کہ کوئی فوت ہو جانا کل بھی کرنی تقریر بھائی تو بہرحال سیدہ آمنہ پاک فرما دیا جدو کملی والے میرے شک میں اتہارے جائے نا آپ فرما دیا میں عجیب منظر بیخ رہی ہیں کہ میں کسی پتھر کو گزر نہیں آنا تو ادھو جو آواز آؤں دی السلام علیکہ یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی تو علیہ تو السلام ہوئے لوگ کہتے ہیں 40 سال نبی نو پتہ نہ لگا میں نبی وہ جھلیا تو نبی دی گل کرنا ہے اتھے تے کملی والے دے آؤں تو پہلے پتھرانو پتہ سی نبی دی ماں ہے نبی نو نہیں پتہ میں نبی السلام علیکہ یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی جان سلام ہوئے سیدہ آمنہ فرما دیا نے وقت گزردا جا رہا اور رات آئی جدے ہوتے سویرے بھی سلام کر دن فرما دے نے 12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا سیدہ آمنہ پاک فرما دیا میں گھر وچ کلی ساں کیونکہ نبی پاک دے دادا جان اپنے پتراں نوں لے کے دیوار کعبہ شکستہ ہو گئی تے دیوار کعبہ تعمیر پہ کر دن آپ فرما دیا نے مینوں انج لگا جویں پتر دے آون دا ویلا ہو گیا آپ ارشاد فرما دیا میں رون لگ پئی تو رو کے عرض کی تھی یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے خدمت لی کوئی آ جاتا ہے میں تا تیرے محبوب دی ماما میری خدمت لی کوئی نہیں آپ فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی فرما دیا 4 لمبے قدیاں اور میرے کمرے چی آ گئی سیدہ آمنہ فرما دیا نے میں پوچھنیا نہیں کون سارے تو وڈیری کہنے لگی آمنہ روئی نہ ہپایا دوسری کہنے لگی میں ابراہیم دی بیوی سارا ماؤ تیسری کہنے لگی میں فرعون دی بیوی آسیہ ماؤ چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیا نے کدھر آیا کہنے لگی مقدر ناز کرنیا محمدیاں دائیاں بن کے آیا سیدہ آمنہ فرما دیا وہ 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئی فرما دیا پھر خرج منی نور فرما دیا پھر میں نور جنم دیتا فرما دیا نے کملی والا آیا انج دا نور چمکیا کہ آپ رجا فرما دیا نے نور ازلی چمکیا
کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا یخرج من الظلمات الى النور کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا بخراج منیرا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا مثل نورہ کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا میں شیر کلے پڑھ لے پر تساں روند مارے میں رحیم یار کھا گیا تے میں پہلی بار تے میں انہوں نے کہا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پیا روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ایک باری ڈال کے پڑھیے کملی والے دی نعت سارے اچھا کدا کدا دل کر دے جدوں میں قیامت نوں اٹھاں تے میرا نام نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہو دو میں ہاتھ بڑا کھڑے کرو دو میں ایتھے رکھو میں ویکھنا کنے بلا نہیں کھڑے کیتے جڑا حضور دا کھاندا ہے نا ایتھے ہی ہاتھ رکھ کے نا ایک باری اکھیاں بند کرو تے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دسیو جھنگ والیو اج جڑا تواڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے تے جے اندر کملی والے دا سویرا نا ان سارے مل کے میرے نال پڑھیے کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا یہ کوئی پوچھے ربی اللہ کا کیوں لگایا کیمرے والے کیوں بلائے علماء کیوں بلائے اسٹیج کیوں سجایا لنگر کیوں بنایا کوئی جواب نہیں دینا بس کہنا ساڈا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا عالم پھر اپنی امی جان دی گودی دے اندر آئے فرما دیاں ہر تھان سویرا ہو گیا فرما دیاں انہاں نور چمکیا کہ بیٹھی میں مکے میں چاہتے میں او ملک شام دے محل نظری آ رہے رات نو آسمان تے بجلی چمکے اس بجلی دی چمک کتنی دور تک نظر آ جاندے ہیں جتھے آسمان دی بجلی چمکی تے اتھے انہا چانن ہو جاندہ ہے تے جتھے کملی والے دا نور چمکیا ہو گیا سید آمینہ پاک فرما دیا نے میں ملک شام دے محل نظری آگے نوجوانوں حضور سید آمینہ پاک دی گودی جدر رسول کریم علیہ السلام تشریف لکے آئے ادھر ایک مائی جدر نام اما حلیمہ سادیہ میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کرن جانا اتھے جا کے میں بیلیاں نو کہنا ہے لمبے لمبے سانس لیا کرو اتھے آج بھی میرے نبی دے ساموں دی خوشبو ہے اور حقیقت ہوتے آج بھی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آدھے سانسا مبارکہ دی خوشبو ہے نوجوانوں حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ اور علماء کرام نے دیگر نے سیرت نگارہ نے لکھیا کہ اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ دی قبیلے بھی کہت پہ گیا کھان لکمہ نہیں ملتا بارش نہیں ہو رہی
لوگ درختاں دے پتے کھا کے گزارا کر رہے اما حلیمہ اس علاقے دی بنو سعد قبیلے دی ایک غریب دی عورت ہے آپ فرما دیئے کہ مدینہ بچ میرے تے پے در پے مصیبت نازل ہو رہی آپ فرما دیئے میرے شوہر حضرت حارث بیمار ہو گئے اونٹنی نے بچہ دیتا تو بچہ فوت ہو گیا تو اونٹنی دی ڈگ کے لت بھی ٹوٹ گئی فرما دیا میری گدی بھی بیمار ہو گئی آپ فرما دیا انہا دینا چی اللہ نے میں نے ایک بیٹا بھی عطا کر دیتا تو میں کھاندی کچھ نہیں اتنی طاقت ہی نہیں کہ اپنے بچے نے دودھ پلا سکا اما حلیمہ فرما دیا کہ پے در پے مصیبت نازل ہو گئیاں تو میں پھر بھی نہ شکر ادا کری جاواں تو اما حلیمہ ٹر دی پھر دیا کہ ربا تیرا شکر ہے ربا تیرا شکر ہے ربا تیرا شکر ہے قرآن کریم میں اللہ دا وعدہ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اللہ فرماتا جنہ میری نعمتوں دا شکر بہت ادا کرے گا میں تنہوں نعمتوں اور زیادہ ادا کرا گا ایک رات اما حلیمہ فرما دیا میں سو گئی تو میرے مقدر جاگ پہ المولد العروس لکھا کہ اما حلیمہ فرما دیا میں سنتی آلہ حضرت والد مولانا نقی علی رحمت اللہ علیہ امام المتقلمین اور امام المتقلمین فرماتے ہیں رات اما حلیمہ کہندی میں لیٹی تے میرے خواب وچ سونا جواب آیا بابا کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا اما حلیمہ فرماتی ہے میں بابے دے پیچھے پیچھے گئی تو بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا بابے نے ایک پیالہ بھر کے دودھ میں نے پلایا اما حلیمہ فرماتی ہے میں کوئی گھٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئی حیرت نال اما حلیمہ فرماتی ہے بابا تو کون ہے ضلع جھنگ والیو 214 چک والیو او بابا بول کے کہنے لگا حلیمہ میں تیرا اس شکراں جڑا روز رب دا کرنی ہے میں تیرا شکراں جڑا غریبی وچ بھی رب دا شکر کرنی ہے میں تیرا اس شکراں جے رحمتہ لینیاں تے برکتہ لینیاں تے مکے آ جاؤ تے رب دا ماہی آ گیا اما حلیمہ فرما دیا میری آنکھ کھل گئی صبح اٹھیاں تے فرما دیا میں اپنے خامد حارث نو بٹھا لیا لکھیا کہ قبیلہ دیاں عورتاں تقریباً 9 عورتاں امام جلال الدین سیوطی نے لکھیا کہ 9 عورتاں مکے والے بچے لوگاں دے پالن واسطے لے کے جا رہی ہیں آپ فرما دیا میں اپنے خامد نے مشورہ کیتا کہ اس سال اس بھی مکے جائیے کسی امیر دا بچہ لے آکے پہلے ساڑھا بھی گزارا ہو جائے اج میں ساڑھے تھے گرمیاں دیئے چھٹیاں ہونا تے امیر لوگ مری چلے جاندے نے پوری فیملی لے کے کہ چلو گرمیاں دیئے چھٹیاں کسی ٹھنڈے مقام تے گزارا ہے عرب دے لوگاں دا معمول سی کہ اپنے بچیاں جڑے امیر لوگ سن وہ اما حلیمہ دے علاقے میں اپنے بچیاں نو پال دے سن کیونکہ ٹھنڈا علاقہ ہے تقریباً 2.5 گھنٹے دا سفر ہے مکے تو پر مکے چ شدید گرمی ہوندی ہے مگر جو کہ طائف دے علاقے چ تسی جاندے ہو تے اوتھے شدید سردی ہے تھوڑا جے اگے چلے جاؤ تے مقام شفا ایک علاقہ آندا اوتھے ہر وقت بارش برسدی رہندی بڑا ٹھنڈا علاقہ لوگ اپنے بچیاں نو ٹھنڈے علاقے وچ پال دے سن نبی پاک دے دادا جی نو خیال ایسی سونیا میں تیری جدائی تے برداشت کر سکنا پر تینوں مکے دی گرمی نہیں لگن دے وانگا خیال سی کہ میرا بچہ اسے ٹھنڈے علاقے پل گیا اور دوسری وجہ اما حلیمہ دے علاقے دے لوگ عربی چونکہ بڑی فصاحت اور بلاغت والی بولتے سن چونکہ زبان دانی دا زمانہ سی شاعری دا زمانہ سی لوگ چاندے سن ساڈا بچہ بڑی فصاحت تے بلاغت نال بولے اما حلیمہ دے علاقے دے لوگ بڑی فصاحت اور بلاغت والی عربی زبان بولتے سن اس واسطے بھی لوگ اس علاقے چ اپنے بچوں نو پال دے الغرض اما حلیمہ فرما دی میں اپنے قبیلے دے انہاں عورتاں دے نال ٹری اپنے شوہر حارث نو نال لیا اونٹنی نال لئی گدی دے اوتے سامان لدیا آپ ارشاد فرما دیا اپنا شیر خار بیٹا میں گود وچ رکھیا عبداللہ فرما دیا جدوں میں اپنے قبیلے چ ٹری نہ تے میری اونٹنی دی لت ٹوٹی ہون دی وجہ تو میں بار بار پیچھے رہ جاواں میری سہیلیاں رک کے مینوں نال ملا دیا میں پھر پیچھے پھر ملا دیا میں پھر پیچھے آخر مینوں چھوڑ کے چلیاں گئیاں آپ فرما دیا میں اتنا پیچھے رہ گئی کہ جدوں میں مکے پہنچی نا تے او امیراں دے بچے لے کے باہر آ رہی ہیں تے میں مکے داخل ہو رہی اما حلیمہ فرما دیا دل تے میرا اوتھے ہی ٹوٹ گیا رواج ایسی کہ دائیاں آ کے کعبے دے سہنے چ بیٹھ جاندیاں جنوں دائی دی ضرورت ہوندی ہے او آ کے اپنی من پسند آئی اپنے بچے واسطے لے جاندا ہے اما حلیمہ فرما دیا جدوں میں کعبے پہنچی تے اس ویلے ادھی رات دا ویلا سی فرما دیا کعبے چ بندہ پرندہ کوئی نہیں اندھیرا اما حلیمہ فرما دیا جدوں کعبے ول میری نگاہ پئی نہ تے اکھاں چ چھم چھم اتھرو جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے کہندے نا اما حلیمہ دے انج آنسو گرے
अम्मा हलीमा काबे वाल वेख के फरमान लगी वे काबे वालिया उंज भी माड़ा बनाया ते मुकद्दर भी माड़ा ही बनाए मुकद्दर भी माड़ा ही बनाए नौजवान मालीमा टुरी टुरी काबे दा पर्दा फड़ के रोन लग पई ते रो के कहन लगी काबे वालिया बड़ी दूर आई रोके मालीमा कहन लगी काबे वालिया बड़ी दूर आई मेरे इलाके च कैद पै गया मालीमा सहायता कर दिए काबे वालिया मेरा खामद बड़ा बीमार है अर्द कर दिया ने रब्बा मेरी ऊँटनी दा बच्चा भूखा नाल मर गया मेरी ऊँटनी दी लत भी टूट गई मेरी गदी भी बीमार है रो के कदियां ने काबे वालिया अज बड़े दिन गुजरे ने मेरे बच्चे ने दूध भी नहीं पीता ते पर्दे पड़ के कहन लगियां काबे वालिया बड़ी दूरों आई ते रो के कहन लगियां रब्बा मेरे वल ध्यान कर मेरे जिन्ना गरीब कोई नहीं काबे की आवाज आई रोना तेरे जिन्ना गरीब कोई नहीं ओ आ गया है ओदे जिन्ना अमीर कोई नहीं अम्मा रो के झोली फैला लई कहन लगियां काबे वालिया मौका नहीं मंगदी मेरी झोली च रहमत दा कतरा ही पा दे फरिश्ते आया के हलीमा रोना तू ते रहमत दा कतरा पे मंगनी है असा तेरी झोली च रहमतुल लिल आलमीन रहमत दा कतरा मंगनी असा दो जहां दी रहमत तेरे जोगी रखी होई है अम्मा हलीमा फरमा दिया जब मैं काबे दा पर्दा फड़ के रोवां ते मैनू की पता सी दुआ एडी जल्दी कबूल हो जानी है अम्मा हलीमा फरमा दिया मैं रो रही थी ओ पिछू काबे दे पिछू ना काबे दे सीन दे ओ दरवाजे चो आवाज आई हरम दे दरवाजे चो कोई दाई है थके ते नहीं तुसी बस कोशिश करो भला एक बारी फिर उच्चा बोलो सुभान अल्लाह या अल्लाह जड़ा हाथ चाह के उच्चा जो सुभान अल्लाह फरमाए 5 वक्त दा बाजमात नमाजी हो जावे हुन जड़ा इस तो उच्चा बोले क़यामत तक दी नस्ल च हाफिज कुरान पैदा फरमा अम्मा हलीमा फरमा दिया पिछो आवाज आई कोई दाई है अम्मा हलीमा फरमा दिया मैं मुड़ के देखा ते काबे दे दरवाजे ना हरम दे दरवाजे च बड़ा सोहना जा बाबा खलोता अम्मा गरीब नहीं सी ना माड़ी सी ते तोड़ के गई ते कहने लगी जी मैं दाइयां बाबा जी फरमान लगे तेरा नाम की है आख्या हलीमा आख्या किथों आई है आख्या मैं जी बनो साद कबीले चो मैं ताइफ दे इलाके चो आई हां आख्या तेरा कबीला केड़ा है आख्या मेरा कबीले दा नाम बनो साद बाबा जी मुस्कुरा के कहने लगा हलीमा हिल्म चो निकलिया ते सादिया साद चो निकलिया ते गल्लां दोवें ठीक ने फाल ते तेरी चंगी निकलदी है अम्मा हलीमा फरमा दिया बाबा मुस्कुरा पे बाबा मुस्कुरा पे अम्मा हलीमा फरमान लगियां वे बाबा तेरे चेहरे दा नूर वेखां काबे दा मतवली लगना है बाबा तेरा लिबास वेखा मक्के दा चौधरी लगना है बाबा तेरे मथे दा मेरा देखा राता जागन वाला लगना है वे बाबा मेरा नाम पूछ के हंसया क्यों है बाबा कहने लगा बीबी मैं हंसया नहीं मैं तेरे मुकद्दरा दे नाउज पिया करना मां फरमाया बीबी मैं काबे दा मतवली मैं कुरैश दा सरदार अरब दा सरदार अर्ज कर दिया बाबा जी हंसे क्यों फरमाया बीबी हंसया नहीं तेरे मुकद्दरा दे नाउज कर रहा अज दिन रात गुजरिया मैं काबे दा तवाफ करदा सा मैनू काबे च आवाज आई अब्दुल मुतलिब अपना पुत्र किसे नु ना देवे दाइयां बड़ियां आउणगियां पिछे कदाई हलीमा आउंदी ओदी गोदी च मेरा मासी पा देवे ओदी कुल्ली कच्ची आ ईमान बड़ा पक्का ओदी कुल्ली कच्ची ते ईमान पक्का अम्मा हलीमा ने मुड़ के काबे वाल देखा ते रो के फरमा दिया काबे वालिया मैनू ते अज पता लगा तू मैनू माड़ा बनाया पर मेरे मुकद्दर माड़े नहीं बनाए मैं अजे मक्के आई नहीं ते मेरे नां दियां धुम्मां पै भी गईयां अम्मा
حلیمہ حضور دے دادا جی نو کہنے لگی چلیے فرمایا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا اما حلیمہ فرما دیا سرکار دو عالم دے دادا جی مکے دی گلیاں اگے اگے تے میں پیچھے پیچھے پہ جاواں تے نالے اے وچار کر دی تے سوچ دی دلیلاں کر دی جاواں انہاں تے آکھاں گی عرب دے سرداراں دا پتر ہے انہوں پالن دے میں انہیں پیسے لواں گی انہیں درہم تے دینار لواں گی انہیں بکریاں لواں گی میں منگا گی آپ فرما دیا انہاں وچار جیاں تے اگے حضور دے دادا جی نے ایک گھر وچ داخل ہو گئے تے میں گلی چ کھڑی تھوڑی دیر دے بعد سیدہ آمنہ پاک دی آواز آئی حلیمہ اندر آجا اما حلیمہ فرما دیا میں جدو اندر گئی تے دیکھا تے ویڑا نور نالا نور اما حلیمہ فرما دیا میں نو خیال آیا او کتھے بجے دلے میں آیا فرما دیا میں بیڑے چنج کر کے جاتی ماری تے او پگھوڑا پہ جھولے تے آپ پہ جھولے اما حلیمہ فرما دیا میں سیدھی پنگوڑے والی ٹور پہ امام جلال الدین سیوطی فرما دیا اس ویلے نبی کریم نیند فرما رہے سن تے حضور دے چہرے انور تے سفید سبز یا کالے رنگ دا کترا سی آپ فرما دیا میں ویکھیا تے حضور دے چہرے دیاں نور دیاں لاٹاں کپڑے چوں پیاں باہر نکل دیا نے انج کر کے اما حلیمہ فرما دیا میں اپنا گھٹنا لگا کے نا گوڈا لگا کے تے پنگوڑا روکیا تے اس طرح کر کے میں جدو حضور نو چایا تے فرما دیا کپڑے چوں نور لاٹا نکل رہی تے میں نو خیال آیا نہیں حلیمہ نہیں ہورے کنہ کو سونا ہوئے کنہ کو سونا ہوئے اس طرح کر کے اممہ کہہ دیا جدو میں حضور دے چہرے تو کپڑا چایا تے اممہ کہہ دیا میں تے دل پھڑ کے بیٹھ گیا نہیں ایڈا سونا ان میں کیڑا رنگ دیواں مغلی میں کہنی میں بیکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا وہ سناؤ کے سخن مولا بھونک دیا سب تن من دھن کہتے ہوگی علامہ صاحب ہندی ہن میرا دل کردہ پنجابی دا ترجمہ میاں محمد بخش کو کروا کے دے تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا تھوڑا ہور ہولا بولو تو انہوں کدھر نجم نہ ڈالی منو 26 سال ہو گئے الحمدللہ خطابت کر دے میرے والد گرامی نے 50 سال خطابت فرمائی تو 76 سال بندے نے میرے خاندان دے 26 سالہ بچ میں الحمدللہ پوری دنیا پھر لے جتھے ناروے تے ڈنمارک لکھیا ہوتا نا اینڈ آف دا ورلڈ اتھے تک نا الحمدللہ ازانہ پڑھایا امریکہ تو لے کے جاپان تے ایشیا تو لے کے تے عرب سارا الحمدللہ میں پوری دنیا دے الحمدللہ جتنے بھی ممکن ہو سکے میں پھریا انہیں سالہ دی خطابت اور انہیں دنیا پھر کے میں محسوس کیتا ہے کہ کئی بیلی گھروں صلاح کر کے اندرے کہ مولوی ٹیل لالے میں نہیں بول گئے تے انہوں نے میں بھی نہیں جے بلا سکیا جیڑے بغیر صلاح دیا ہے انہوں بولو او بولو سبحان اللہ تھوڑا اور زور لگا ہوا ایک باری سبحان اللہ کہیے تو جنت ایک درخت لگ دے اجے نہیں سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت اپنا ہی باغ لگا کے آیا لاہور ڈی اچھے 10 مرلے دا پلاٹ ہوگے نا تے پنڈ والے لوگ اندرے بندہ بڑا امیر ہے ایک کروڑا پڑی ہے کل 10 مرلے دا پلاٹ ہے وہ جد کل 10 مرلے دا پلاٹ زمین پہ ہوئے وہ بڑا امیر ہوندہ تے جد جنت باغ لگا ہوئے امیر ہو جاؤ تو اچھا بولو سبحان اللہ عربی کڑی رحمت اللہ علیہ فرمان دلے کالے کندل ظلف مہید جان چلے ان کے کھڑیا
ملا محمد لٹ کھڑیا دل میرا اما حلیمہ فرما دیا جدو میں انج کر کے کپڑا چایا نا تے آپ ارشاد فرما دیا نے اچھا جی اما فرما دیا میں سونے نو سینے نہ ملا لیا ادھر سیدہ آمنہ پاک فرما دیا حلیمہ میرا پتر پالن دا کی لڑنا ہے تے او حلیمہ جڑی گلی چاہوں دے سوچ رہی سے نا اب ہی لڑنا ہے اب ہی لڑنا ہے اب ہی لڑنا ہے جد حضور دی امی نے پوچھا نا حلیمہ کی لڑنا ہے تے حلیمہ دی آنکھاں چ اتھرو تے سونے دا متھا چم کے سینے لا کے کہہ دیے ہن میں کی لڑنا ہے ہن میں کی لڑنا ہے جنوں سونا لب جائے انہیں رب تو ہور کی لڑنا ہے اما حلیمہ فرما دی کہ میں سرکار دو عالم نے گودی چلے حضور دی امی جان دے کھولی بہ گئی ان سرکار دو عالم دی امی جان نے منو سارے واقعات سنائے جڑے آپ نے 9 مہینے نبی پاک نے اپنے شکم اطہر چ رکھ کے دیکھے آپ فرما دی کہ مینوں پتہ چل گیا کہ سونا تے بڑی برکت والا ہے تے ہوے نا تے کیڑا ویلا ہوے تینوں میں گھر لے جاواں 3 دن اما حلیمہ حضور دے گھر رہی 3 دن دے بعد جدو اما حلیمہ فرما دی کہ میں حضور نو لے کے ٹری نا 214 چک ضلع جھنگ جی ماشاءاللہ گرمیاں دی چھٹیاں آ رہی ہیں سکول جو تے بچے ہون تے رواج تھوڑا ہے مگر ساڈے بچپن چ رواج بڑا سی کہ بچے 3 مہینے چھٹیاں جڑیاں سن نانکے گزاردے سن ہنا جو ہی چھٹیاں ہونیاں تے نانیاں بچیاں نو لین آ جانا تے نانی نے جدو بچیاں نو لے کے ٹرنا نا تے او جڑی ماں سی نا ماں نو پتہ ہوندا سی یہ میری بھی ماں ہے پر جدو نانی نے بچے لے کے دروازے چ جانا تے ماں نے کہنا اماں میرے پپو دا میرے مٹھو دا خیال رکھی حالانکہ ماں نو پتہ ہوندا سی یہ میری بھی ماں ہے پر پھر بھی ممتا نے تڑپ کے کہنا اماں میرے پتر دا خیال رکھی بلا تشبیہ کہہ رہے ہیں جدو اما حلیمہ حضور نو لے کے دروازے چ گئیاں تے سیدہ آمنہ رو کے فرما دیا حلیمہ میرے محمد دا خیال رکھی میرے محمد دا خیال رکھی تو فرشتیاں پکار کے آکھیا حلیمہ نے کی محمد دا خیال رکھنا ہے اے ماہی ساڑھا لے چلیے ہون تے اساں ہی حلیمہ دا خیال رکھنا ہے ہم تاسا ہی حلیمہ دا خیال رکھنا ہے کیا کہ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے تفسیر مظہری دے اندر ایک بڑی پیار دی گل لکھی آپ فرماتے ہیں کہ جدو اما حلیمہ فرما دی کہ میں حضور نو لے کے باہر نکلی نا تے مینوں خیال آیا کہ نہیں حلیمہ لوگ دور دور تو کعبہ ویکھن اوندے نے سبب نہ لائیں جاندے جاندے کعبہ ویکھ جا طواف کعبہ کر جا آپ ارشاد فرما دی کہ میں حضور نو گودی چ اٹھا کے نا تے کعبے وچ آئی تے میں حضور نو طواف کعبہ کروایا تے آپ بھی کیتا سچی دسیو او کیسا منظر ہوے گا جدو کملی والا کعبے دا طواف کردا ہوے گا حاجی آؤ شہنشاہ کا روضہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو وہ کیسا منظر ہوئے گا جدو کعبے دا بھی کعبے دا طواف کردہ ہوئے گا میرے شیخ کامل حضور تاجدار چورہ شریف آپ فرماتے ہیں اسی حاج کرن گئے تھے پاکستان دی ایک وڈیری جی نا پنڈو جی سادی جی مائی ساڑے نال چلی گئی وہ مائی جدو کعبے دا طواف کرے نا تے حجر اسود دے سامنے آوے تھے اس طرح نا استعلام کر کے کہوے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر آوے چکر لاوے تے انج کر کے نا تے پینڈو جی مائی دے آکھے ربا بخش دے چنگا ہی رہ جائے گا آپ فرماتے ہیں جدو رکان ادا ہوئے تھے ایسا مائی نو کعبے دے سامنے کھلار کے پوچھے اماں ایڈی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے بیڑے چکلو کے انہیں گلن کری جانی نا بخشے تے کی کر لیں گی مائی دیا کھا چترو آگے تو رو کے کعبے والوے کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تی اونجی پوچھا اپنوں کہنے لگا ایتھے ہی بخشے دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینہ ٹر جانا ہے اتھے دے بخشے گا وعدہ کی تھی ولو انہم اذ ظلموا انفسہم جاؤ سونے آجا تیرے بھولے آگے پھر اساں کو یوں نہ والتے نہیں نہ ویکھنا مائیا پھر اساں تیرے والے ویکھ کے انہاں نوں معاف کر دینا ہے گرامی قدر حضرات او کعبہ دا بھی کعبہ میرے آقا نے طواف کعبہ کرا کے حلیمہ کندی اور میرا دل کرے میں حجر اسود ابو سلام علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرماتے ہیں حلیمہ فرماتی جدو میں قریب آئی تے حجر اسود قریب رش بڑا تے میں خیال آیا بچہ میری گود وچ دھکا لگے گا تھوڑی دیر میں انتظار کر لما جب رش تھوڑا ہوئے گا پھر بوسا لے لما گی فرماتی کہ میں جا کے نا او نکر وچ بیٹھ گئی
کل صاحب فرماتے ہیں کہ جدو اما حلیمہ فرماتی ہے میں بیٹھی نہ تے حجر اسود اپنی جگہ تو ہلنا شروع ہو گیا تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو فرماتی ہے جدو حجر اسود اپنے مقام تو ہلیا نا تے آپ فرماتی ہیں اچانک حجر اسود اپنے مقام تو اکھڑ کے تے دوڑ لگا دیتی چمن والے پیچھے پیچھے دوڑ رہے تھے حجر اسود اگے اگے دوڑ رہے تھے اما حلیمہ دی گود چا کے نا تے حجر اسود نبی پاک دے ہونٹ چم کے تے واپس ٹر پیا تے اپنی جگہ تے جا کے لگ کے کہنے لگا لوگو تہاڈا حج مینوں چم کے آندا ہے میرا حج محمد نوں چم کے آندا ہے صلی اللہ علیہ وسلم ہن میرا دل کر دے تھے میں تخیل حضرت بابا بلے شاہ دا پیش کراں تسی بول دے نہیں میں کیویں کر دے بیلیاں نو جو یقین نہیں آیا کہ آسی صاحب آگے تھے بھائی آسی صاحب آئے نے تو ٹور بھی چلے نے تقریر کر کے تسی سبحان اللہ بولو میں تانوں بابا بلے شاہ دے دربار تے لے چلا آپ ارشاد فرماتے ہیں پہلی پوڑی عشق تیرے دی پل صراط منظر بے کہتے میں دوڑی اپنی اونٹنی والی فرما دیا میں جلدی جلدی آکے نہ کہ اپنی اونٹنی تے بیٹھ گئی آپ دے خامد حارث اگے آکے بیٹھ گئے ہن اونٹنی نو اٹھاندے نے اٹھ دی نہیں انج کر کے نا حضرت حارث اما حلیمہ دے شوہر اتر کے اونٹنی نو مارن لگے نبی پاک دے دادا جی دور ویکھ رہے تے فرماتے نے حارث نہ ماری کہنے لگے حضور اونٹنی اٹھدی نہیں حضور دے دادا جی فرمان لگے میں تینوں کلیہ دسنا اٹھ جائے گی حضرت حارث کہنے لگے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے حضور دے دادا جی فرمان لگے اونٹنی تے تیری ہے تے پترا میرا ہے کہ تیرا ہے آکھا جی پترا تے تہاڈا ہی ہے فرمایا پھر حلیمہ کیوں لے کے پیچھے بھی بیٹھنی ہے آ جائے تے کسے نبی نو بھی اگے ہون دی ضرورت نہیں ہوندی اینوں لے کے اگے بیٹھ جا اونٹنی محمد دے ادب وچ کے آپ ہی کھڑی ہو جائے گی اما حلیمہ فرما دیا میرے خامد حارث پیچھے بیٹھ کے میں حضور نو لے کے لگے بیٹھی نا تے اونٹنی اٹھ کے کھڑی ہو گئی فرما دیا میرے ذہن وچ خیال پہ آوے نہیں حلیمہ 3 دن ہو گئے تیری سہیلیاں مکے چوں نکل گئیاں تے او پنڈ دے قریب پہنچدی ہونیاں تے تو پیچھے رہ گئی ہیں تے بڑا ہی پیچھے رہ گئی ہیں لگدا کلے پنڈ جانا پینا ہے فرما دیا اے اجے میں سوچ پہ سوچا تے اچانک ویکھیا میری گود وچوں نبی پاک نے ید اللہ والے گورے گورے ہاتھ نکالے تے اے انج کر کے نا اونٹنی دی مہاراں پکڑ لیاں اما کہندی مینوں خیال آیا وے سونیا میں تے غریب نے رسیاں وٹ وٹ واگا بنائیاں تیرے ہاتھاں نو کدھر تکلیف نہ ہوے فرما دیا میں اے انج کر کے ہاتھ پکڑ کے تے چھڑائے نا تے سونے میرے ول ویکھیا اما فرما دیا میں تو نبوت دا جلال ہی برداشت نہ ہویا میں اس طرح ہاتھ چھوڑے تے سونے پھر واگا پھڑ لیاں فرما دیا اس خیال دیتا تے میں دوسری باری ہاتھ چھڑائے سونے پھر ویکھیا میں پھر چھوڑے سونے پھر مہاراں پکڑیاں جدوں میں تیسری باری چھڑان لگی تے سونے میرے ول ویکھیا نا تے میں سمجھ گئی سونا پہ آخر ہے اماں جے واگا تو پھڑیاں تے پیچھے رہ جائے گی واگا محمد نو پھڑا جے ساریاں تو پہلے نہ پوچھاواں مینوں محمد کون آکھے میرے نبی دسیا او میرے غلاماں میں ٹوٹی لت والی ڈاچی دیاں واگاں پھڑنا پیچھے نہیں رہن دیندا آجا تو بھی اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آجا بس اپنی حیاتی دی مہار محمد دے ہاتھ چ پھڑا دے پھر جے ساری امت تو پہلے جنت نہ لے کے جاواں تے محمد دی غلامی دا کی فائدہ اما حلیمہ فرما دیا پھر واگاں سونے پھڑیاں پھر آپ فرما دیا اور ڈاچی دوڑی پھر نہیں آج سارا کچھ نہیں آج جو میں شروع کیتا بس مکمل کر میں صدقے جاؤں بڑا لمبا واقعہ پھر کدے کر دے علامہ صاحب آگے میں نہ دی تھکاوٹ اور سفر دا بھی احساس ہے ماں بھی فیصلہ بات پہنچ رہے اما حلیمہ فرما دیا پھر ڈاچی انج دوڑی کہ فرما دیا نے جتھے جتھے قدم رکھ کے چک دیے نہ تھلیوں سبزہ اگ پیندا ہے آ فرما دیا دوڑ دی جالی او جڑی سہیلیاں 3 دن پہلے مکیوں ٹریاں نا اما حلیمہ دی ڈاچی جد ادھر گئی نا تے ایک دائی دوسری نو ہاتھ لگا کے کہنے لگی نہیں اے حلیمہ گئی ہے او
دوجی کہنے لگی حلیمہ کتھے اوتے جب مکے پھر دی ہوئے گی اودی تے ڈاچی دی لت ٹوٹی ہے اجے تک ادھر مکے جب پھر دی ہوئے گی تے دوسری کہنے لگی نہیں پچھوں تے حلیمہ ہی لگ دی ہے اب پچھوں تے حلیمہ ہی لگ دی ہے ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ گل سنی جاؤ حلیمہ کی دی اصل دی حلیمہ دے نام بھی وکھرے نے ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ سائنسی نہیں سنبھول دیا آج اسی بلانیاں تو نہیں بول دی لگتا مکے جو سواری بدلے آئی ہے ہماری ماں مڑ کے فرمان لگیاں سہیلیوں یہ سواری تے پرانی ہے میں سوار بدل کے لے سواری بدل کے لے لو میں گال مقامہ اما حلیمہ فرما دیا میں گھر پہنچی نا شام نہ پئی تے گھر پہنچ گئی اور سامنے کھان دی کلی نظر آئی نا تے اما حلیمہ ڈاچی روک لئی ان حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے میں کیڑی سیج تیرے لئی سجاما یا رسول اللہ اما حلیمہ کلی ول ویکھے تے سونے ول ویکھے متھا چومیا اتھرو حضور دے چہرے تے ڈگ رہے تے رو کے فرما دیا میں خدا دے عرشا دے پرونے آوے میں تینوں کتھے لے جاواں میرے نبی نے کر کے ماں ول ویکھیا میان عاشق و معشوق رمزیس کرامن کاتبیرہ ہم خبر نیست پیغام دیا ہے کبھی پیغام لیا ہے الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے میرے نبی اکھاں اکھاں چی پوچھے اما روئی کیوں اکھاں ماڑی ہوئی اکھاں جے تو ماڑی ہے تے میں آئی ماڑی آئی سونے میری کلی ماڑی تینوں کی میں لے کے جاما خدا دے عرشا دے پرونے اکھے اماں میں کوئی دنیا دا سونا سونی جگہ تے بے کے سونا لگ دے میں رب دا سونا محبوباں جتھے بے جاما جگہ سونی بنا دے تے ایک باری کلی چلے جا جے عرشا دے فرشتے تیری کلی دا طواف نہ کرن آمن تے میرے آمن دا کی فائدہ ہن اما حلیمہ حضور نو کلی چلے گئی ساری رات لوریاں دے کے گزاری اعلی حضرت والد فرماتے ہیں اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پہن سی انہاں دا نام سی حضرت خولہ سعدیہ ایک دن حضرت خولہ سعدیہ اما حلیمہ کو لا کے کہہ لگی نہیں حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں فرما کیوں اخی تیرے کو تینے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے چ تیل پا کے والے اج اس دن دا مکھیوں آئیں ساری رات دیوائی والی رکھنی ہیں اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرما دیا خولہ جدو دا سونا آ گیا میں تے دیوائی بلنا چھڑ دیتا ہے اتا سراج منیرہ دے چہرے دا نور ہے نوجوانوں پھر اما حلیمہ دے گھر حضور پر لے آؤ میں تھوڑا جب بچپن سنا دے ماں اما حلیمہ کل 7 بکریاں سن کنیاں سارے بولو کنیاں 7 بکریاں سن دودھ دکنے سے دیندی حضور آئے تو 700 بکریاں ہو گئیاں پہلے ایک دودھ نہیں دیندی ہون ایک ہی انہ دے چھڑ دی ہے کہ اما حلیمہ دے برتن مک جا دے بکری جو دودھ بھی ختم نہیں ہوتا اما حلیمہ فرما دیا نہیں کہ رات میں کملی والے نو شام ملے نا گودی چلے کے بیٹھی تے او چود بھی رات دا چن پیا چمکے تے بکریاں جڑیے چر کے آ رہی ہیں نا بکریاں چر کے آ رہی ہیں نوجوانوں کیڑا رنگ دیواں چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو کدے ویکھے چن بلے کدے ویکھے سرکار نو بکریاں چر کے آئیاں نا ایک بکری وچ سفید رنگ دی جدے چ کالا وال ہی کوئی نہیں اتنی حسین بکری اما حلیمہ ویکھی نا تے آواز دے کے فرما دیا حارث اپنے خاوند بلایا اپنی بیٹی شیما آ گئی انیسہ آ گئی عبداللہ آ گئی سارے ٹبر نو کٹھا کر کے تے اما حلیمہ اشارہ کر کے اس بکری وال فرما دیا نے او جڑی بکری ہے نا کہ میرے محمد دی بکری ہے ایدہ خیال رکھے نو مارے کوئی نا کہ میری محمد دی بکری ہے تو بس میرا پتر محمد پیا کرے گا اما حلیمہ فرما دیئے جدو بکری میں سونے دے نام لائنا تے او دے چاہ ویکھن والے انہیں ہر ویلے ایمی راضی رہنا وہ جڑا ہوئی کملی والے دا جائے
اما حلیمہ فرما دی کہ شام میں بکریاں جدو چر کے آئیاں تے حضور نو دودھ چ لے کے بیٹھی جیڑی بکری آوے حضور نو سجدہ کرے تے باڑے سجدہ کرے تے باڑے سجدہ کرے تے باڑے او بکری آئی تے انہوں ناسی میں سونے دیاں فرما دیا او اگے ہو کے حضور دے قدمہ دا بوسہ لین لگی تے میں ڈر گئی یہ جانور ہے کہ تیرے میرے بچے نو نقصان نہ دے فرما دیا میں انج کر کے بکری نو دھکا مار کے کہنیا نہیں جا نہیں بکری ڈگ پئی تے اٹھ کے باڑے بل ٹر پئی تے مڑ کے کہنے لگی حلیمہ دھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے انی رسول اللہ الیکم جمیعا انا ارسلناک کافۃ للناس بشیرا ونذیرا گرامی قدر حضرات آؤ آخری گل اما حلیمہ فرما دی کہ دل میں برتن پہ دھواں تے سید عالم دی عمر مبارک جے 3 مہینے آپ ارشاد فرما دیا نے کہ نبی کریم علیہ السلام نا کھیل رہے تھے فرما دیا نے انج کر کے ایک دیوار نال ہاتھ ایک زمین تے رکھیا تے سونا اٹھ کے کھلو رہا فرما دیا منو خیال آیا کہ تیرے سونا ڈگ نہ جاوے میں برتن چھڑ کے دوڑ کے حضور وال گئی نا تے کملی والے ٹر پے اچھا انج کریو جدو اج گھر جاؤ گے نا تے اپنی اپنی امی نو پوچھو جا کے امی جدو میں پہلے دن ٹریا سا تے تہانوں کی ہویا سی ماں متھا چم کے آکھے گی جدو تو پہلے دن ٹریا سا نا اس دن میں اپنی امی نو فون کیتا سی تے میں آکھیا سی آج میرا پتر ٹریا ہے او پتر پہلے دن بولے پہلے دن ٹرے ماما نو انہیں چاہ چڑھ دے ماما مرونڈے بن دیاں سی ماما گھوڑ بن دیاں تے شکر تے مٹھائیاں بن دیاں سان پتراں دے صدقے دینے او تاریخ لکھ کے رکھ لینے کہ اس تاریخ نو میرا پتر ٹریا ویڑا حلیمہ دا ہوئے ٹردہ کملی والا ہوئے حلیمہ نو خبر ہے کہ میں دے چاہ چڑھے کہ اس ویلے اما حلیمہ سرکار نو اٹھا کے نا ایک عربی دی لوری سنائی اے مرید کے تو ناروال والٹوریے تے رستے چے کاستانہ ہوندہ کرتو شریف اے چورا شریف دے عظیم خلفاء جو حضرت پیر سید حیدر شاہ صاحب رحمت اللہ علیہ انہوں نے نا اما حلیمہ دی لوری دا پنجابی جکی ترجمہ لکھیا سناواں جا سبحان اللہ اما حلیمہ اٹھا کے فرمان لگیاں بے پاکیاں چالا فرمان لگیاں وے تو چڑے جبانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی وے تو چڑے جبانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی میں بھی منا کے کدے رس جایا کرے میں بھی منا کے